جنگل لا دو ادھر سائڈ تے کر کے او جنگل ہے گا او جنگل پیا لازمی رہن دے بک جنگل دا تلانا وا کاشی چھڑ دے را ویڈیو بنا ویڈیو بنا ایک منٹ ای جگہ تے جب دڑے وار کھئی اے ایک منٹ میں او لے کے آں ٹیوب اوئے بن دی 58 سیکنڈ دی مکھن لگی ہے بس میموری تھوڑی ہے جی ہاں میموری تھوڑی ہے میموری تھوڑی 58 سیکنڈ 58 سیکنڈ دی 11 10 9 بس بند کر دے بند کر دے